له ولا مثيل له ولا مجيل له ولا سجيل له ولا قسيم له ولا ندم نديم له ولا عظيم له ولا وسيم له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مؤيدنا وبيدنا وسندنا وقدوتنا وأمدتنا وأدوتنا وأدتنا وسدتنا وأسوتنا الحسنة ونشهد أن سيدنا أحمدنا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه ثم إن علينا بيانا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وعلى آل محمد كلما ذكره الذاكرون وصل على محمد كلما غفل عن ذكرك وذكره الغافلون اللهم صل على محمد بعدد ما في جميع القرآن حرفا حرفا وصل على محمد بعدد كل حرف ألفا ألفا اللهم صل على وعلى آل محمد بما هو أهله وبما ينبغي له وبما أردت له فيه به اللهم صل على محمد وعلى آل محمد على جمال محمد كمال محمد جلال محمد منال محمد أحوال محمد صل على أقوال محمد أمنال محمد كيل قال محمد مال منال محمد إقبال محمد إسبال محمد أزمال محمد رمال محمد صل على أبدال محمد أنسال محمد إكمال إقبال إجمال إجلال إدلال محمد صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه
مکران ڈویژن السلام علیکم عزیز بھائیو، محترم و مکرم حاضرین، بزرگوں، بڑے ذوق تے شوق تے جوک نال تساں لوگ بڑی محنت تے مشقت تے دقت تے حکت بلکہ رکت دے نال تساں لوگ تشریف لایا ہو۔ اللہ تعالی تہاڈا اے چند منٹ اتنے بیٹھنا سمیت اس احقر تے افکر دے قبول و منظور فرمائے۔ میں بھی بڑی عجیب حالت دے نال حاضر ہویا ہاں۔ اللہ تعالی میرا آنا بھی منظور و مقبول فرمائے۔ باقی علماء کرام دی تشریف آوری بھی اللہ تعالی نو منظور و مقبول ہوئے۔ میں اس وقت بھی بخار نال بیٹھا، تیسرا دن ہے تقریباً مینو ایک تکلیف شروع ہویا جس دی بنا تے باقی دے سارے پروگرام میں کینسل کر دیتے، مگر اے پروگرام کینسل اس واسطے نہ کیتا جو مولانا عبد القادر روپڑی کی خدمت کرنی ہے۔ میں اس واسطے اللہ تعالی دی ذات گواہ ہے، شاہد واحد ہے کہ میں رات نو ایک منٹ ستا ہوا تے خدا میری سور دی شکل کر کے بنایا۔ صرف اسے بنا تے اپنی تکلیف نو، اپنے وجود دے بیماری دے بحران نو، سخت شدت دی تکلیف اور درد دے باوجود میں حاضری دی کوشش کیتی ہے۔ الحمدللہ میں 8 بجے اتنے تقریباً حاضر خدمت ہو گیا۔ اللہ تعالی میرے آون نو اور میرے باقی دے عزیز دوستاں دے تشریف لے آون نو منظور و مقبول فرمائے۔ اتنے آون دے بعد حالات دیگر گوں پائے، فروکے گئے، اتوں پتہ چلیا کہ مناظرے دا مقام یہ جگہ جتھے اس وقت موجود ہے، اتنے آن دے بعد پھر اعلان ہوئے، پھر اس دے بعد کئی اتوں متمول اور ذمہ وار لوگ تشریف بھی لے گئے، علماء کرام نو دعوت بھی دیتی، وہ تشریف بھی لے آئے۔ پھر جڑا مناظرے دا موضوع مقرر کیتا گیا ہاں اس دے متعلق میں صرف اتنا عرض کیتا ہے کہ مولوی عبد القادر صاحب روپڑی اس دے متعلق اقرار یا انکار دے دستخط کر کے دے چاہتے مناظرہ ادائی فروکے ہو سی تے ہن بھی کہہ رہے ہیں، پھر بھی جے تھوڑی زندہ رہاں گا کہاں گا دین دی خدمت خداوند کریم میرے کو لوے تے لوے خصوصاً مولوی عبد القادر دے حق میرے کو، تاکہ وہ بھی بھڑاس کڈے تے میں بھی اپنی بھڑاس کڈا تے اللہ تعالی نیک نیتی دی بنا تے سانو اسلامی خدمت کرن دی توفیق عطا فرمائے۔ کسے دے کیچڑ اچھالنا یا گند اچھالنا، یا جیسا کہ سنن وچ آیا کہ مولانا نے آندے ہوئے آخیا کہ مولوی احمد سعید نو اگر پتہ چل جاتا تو ملتانو ہی نہ آندا، پر وہ بیچارہ مغالطے چایا تے میں ہن جا کے وہ مغالطہ کٹنا، میرا مغالطہ نکل جاوے تو میرا اپنا بھی فائدہ ہے کہ نہیں بھائیو؟ اللہ سارے دے مغالطے کٹے۔
پر اے انشاءاللہ میرا دعویٰ ہے کہ اس مناظرے تے مولوی عبد القادر دا مغالطہ کد مگر عالمانہ اور سوکیانہ گفتار اور کردار دے اندر فرق ہونا چاہیے. اللہ تعالیٰ انہوں بھی جزائے خیر عطا فرمائے اور مینو بھی تسا سارے بزرگوں اور ساتھیوں بھی جزائے خیر عطا فرمائے. قصور صرف ہے کیتا ہے کہ اتفاقاً تشریف لے آئے ہو. جڑا ریاض نامی یا کون شخص ہے فریق مخالف دا جڑا دستخط کرن والا ہے تے عبارت لکھن والا اسے دی عبارت دا موضوع دا وہ فکرہ میں نقل کر کے دیتا ہے ساتھیوں نے بھائی لے جاؤ مولانا نو آخو دستخط کر دے کہ واقعی یہ مینو منظور ہے یا بولو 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 منظور ہے یا نہیں. جی منظور نہیں تھی لکھ دے جی منظور ہے تھی لکھ دے جی منظور ہے تو اسے تو مناظرہ کریں گے فروقے تے جے کر منظور نہیں تو ہور کوئی عنوان رکھ لواں گے تے مناظرہ کریں گے. اور پھر بھی میں یہ بات عرض کر دے کہ مسلمانوں کے اندر اختلاف کی کوئی گنجائش نہیں. مسلمانوں کے اندر خانہ وحدی کے باوجود کوئی اختلاف نہیں ہونا چاہیے. مگر اس کے باوجود اگر کسی کا ٹکر انج نہیں ہزم ہوتا جے تھوڑی اپنی مشہوری نہ کرائے تے ہو 6 ہتھ کنڈے نہ کھیدے تے گندے دعوے تے چیلنج نہ کرے تے بد زبانی تے بد کرداری نہ کرے. اللہ تعالیٰ ہر شخص نو بچائے اس کو. تے جے انج نہیں نہ ٹکڑا اس نو ہزم ہوتا تے پھر ایسے آدمی واسطے اے جان اے سر دی چوٹی کو لا تے پیر دی چھنگلی تک حاضر ہے. جس مقام تے جی چاہے جس موضوع تے جی چاہے جس انداز چاہے جان جا سکتی ہے مگر اے جوان نہیں جا سکے گا. اور خالی پھبتی نہیں تجربہ کر کے دیکھ لو. میں اس واسطے شرم کھانا کہ سفید ریش ہے مولوی صاحب میں نوجوان آدمی اللہ تعالیٰ مینوں انہاں دی خدمت کرنے کا موقع عطا فرمائے. ایسا نہ ہو کہ میرے کو کوئی بے ادبی کا لفظ نکل جاوے. 1000 بار توبہ. ادنا مومن دی بے ادبی کرنے والا میرے نزدیک کافر ہے. گل سمجھتے پے ہو وہ بولو اچھی آواز نال. ادنا مومن دی توہین تے بے ادبی. توہین المسلم کفر توہین المومن کفر. ایماندار دا مسلمان دی توہین تے اہانت تے تذلیل کرنا کی شے ایک کفر ہے. میری زبان دے وچوں اللہ تعالیٰ ایسا کوئی لفظ نہ نکلوائے تا دم سیس زندیاں تک جے نال کسے فریق دے کسے عالم دے اوتے شرط ہے کہ وہ مسلمانوں دا فریق ہوئے. جی یہ فریق اہل حدیث اور غیر مقلدین حضرات ہیں اسا اپنے نظریے دے اندر انہاں نو مسلمان سمجھنے ہاں. آدھی پہ یہ سمجھ اور کنہ مسلمانوں تو اچھا مسلمان سمجھتے ہو. مگر خدا نہ انہوں توفیق دے اور نہ سانو کہ زبان درازی تے بکواسات تے خرافات کسی کے خلاف بکیا جاوے. پر علمی میدان دا جے توڑی تقاضا ہے وہ ہر وقت سینہ بھی کھلا میدان بھی کھلا. خدا دا قرآن بھی کھلا محمد دی زبان در فشان بھی کھلے. ایک میدان بھی کھلا. کوئی تنگی نہیں کوئی دقت نہیں کوئی مشقت نہیں کوئی حکت نہیں کوئی جدت نہیں کوئی جہدت نہیں. سارا کچھ کھل کے واضح ہو کے بیان ہو چکا. تبین الحق بالکل واضح الحق. حق ثابت ہو چکا ہے. اور مغالطہ ہو سکتا ہے تو بندیاں دے ذہن دے وچ ہو سکتا ہے. خدا دے دین وچ مغالطہ تے شبہ باقی کوئی نہیں. مغالطے بندیاں دے ذریعے بھی خدا کٹ دیتا ہے. مگر ایک ادنا جی بات نو ہاتھ چ لے کے تے مسلمانوں چ پارٹی بازی بناونا تے یہ کہنا کہ فلانے عذاب دے منکر ہیں تے فلانے قبر دے منکر ہیں یہ مسلمان دا کام تو نہیں. یہ بے ایمان دا کام ہوتا ہے. مسلمان دے خلاف یہو جی گندا برودی نہیں پیدا کرتا. سنو ہن اہل سنت والجماعت دا مذہب تے پھر آیت دا ترجمہ کراں تے پھر دعا کراں. توجہ ہے سارے دی. تقریر نت سن دیو. میں تقریر کرن دے اج قابل نہیں. میں جس واسطے آیا دعا کرو اللہ تعالیٰ وہ میری آرزو پوری کرے. محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے
دین اور مذہب اور اسلام دا حق کا مسئلہ ملک عطا صاحب جتنے ہوئے تھانے دار صاحب بلا رہے جان گل سننے والی توجہ فرماؤ توجہ ہے تھوڑی محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی زبان اقدس وچوں ایک لفظ جیڑا نکل بنے ایک لفظ زبان محمد الرسول اللہ وچوں جڑا صادر ہوئے آخو بولو زبان محمد الرسول اللہ جو ایک لفظ بھول کے نکل گیا ہے نیند وچ نکل گیا ہے بھول کے بھی اگر کوئی کلام یا لفظ محمد کریم دی زبان وچوں نکلے وہ امت تے امت رہی کسے پیغمبر نو بھی طاقت نہیں کہ وہ سامنے کیوں کر سکے سڑا کہ آخے کہ محمد رسول اللہ لفظ بولو کیوں بولیا گیا ہے اللہ فرماتا ہے کیوں کرا میں تے کر سکنا میرے پیغمبر محمد کی زبان کے مقابلے کیوں کرنے والا بھی کوئی نہیں پیدا ہوا اس واسطے حضور علیہ الصلوۃ علیہ وسلم نماز پڑھا رہے ہیں تے 4 دی بجائے 2 رکعتاں تے سلام پھیریا مختلف روایتاں صحیح 6 دیا بخاری مسلم شریف دیا نماز دے بعد ایک صحابی اٹھیا تے آکھنے لگا قصرت الصلاۃ وام نسیت یا رسول اللہ نماز پہلے تو تھوڑی ہو گئی ہے پیغمبر علیہ السلام ام نسیتا یا تساں بھول گئے ہو حضور علیہ السلام فرماتے ہیں کل ذالک لم یکن وفی روایت لیس ذالک کلہ یہ الفاظ بھول کے کھلے فرماتے ہیں کہ نہیں لیسا ذالک کلہ او میاں نہ میں نماز تھوڑی پڑھی نہ نماز تھوڑی پڑھن دا حکم آیا لیسا ذالک کلہ سالبہ کلیا صحابی ادائے قد کان بعض ذالک یا رسول اللہ موجبہ جزیہ حضرت جی 2 وچوں تے ایک ضرور ہے یا تساں بھول گئے ہو یا نماز اگے تو 4 دی بجائے 2 رکعتاں پڑھن دا حکم ملیا ہے حضور انور صلی اللہ تعالی علیہ وسلم فرماتے ہیں لیسا ذالک کلہ نہ اے ہے نہ او ہے نہ میں بھولیا تے نہ نماز تھوڑی اگوں کیوں نہیں کر دے اللہ اللہ پیغمبر دی زبان وچوں پیغمبر نماز وچوں بھول گئے تے بھول کے تکلم کلام فرما رہے ہیں مغالطے دی بنا تے بھلیکھے دی بنا تے مگر صحابی دی اتنی طاقت نہیں کہ اگے آکھے کیوں جی کیوں نہیں آدھے حضرت جی قد کان بعض ذالک یا رسول اللہ حضرت جی 2 وچوں ایک تے ضرور تے زور دیندا ہے تے کیوں والے پاسے نہیں آندا حضور علیہ الصلوۃ علیہ وسلم وفی القوم ابو بکر و عمر ہابا یکلما بخاری شریف حضور انور صلی اللہ تعالی علیہ وسلم دیکھتے ہیں یارو کتھے گیا ابو بکر تے عمر کتھے ہے قوم دے وچ بیٹھے ہیں مگر ہابا معلوم تے وہ بھی کیتی بیٹھے پر انہوں تے اتنی جرت بھی نہیں جو پیغمبر علیہ السلام کو چھڑا پوچھ سکے نا حضور علیہ السلام آپ پہ پوچھیا اسادہ کا ذواليدین او وزیرو اے میرے ابو بکر و عمر تساں دسو سادہ کا یہ لمے اکھاں والا سچ پہ آدھا ہے کہ کوئی نہ ہے ذواليدین
ذرا ہاتھ لمبے آنا تساں دسو میری سجی تے کھبی اکھ ابو بکر عمر مسجد نبوی دے اندر داخل ہوندے حضرت علی اگے موجود ان مسجد دے اندر حضرت ابو بکر صدیق دے سجے موڈے تے ہاتھ حضرت عمر دے کھبے موڈے تے ہاتھ حضرت علی ویکھیا حضرت علی کرم اللہ وجہ ہس پاؤندے حضور علیہ السلام مسکرا کے فرماندے نے کیوں ہسدا ہے ہا قضا نبعث یوم القیامہ وہ یار دیہڑے قیامت دے لیے سائیں جفیاں تے گلکڑیاں پا کے اٹھی سائیں سفرے ہزارے او مد جزرے برے بہرے لیلے نہارے قرآن پیارے باطنے سہارے اولے آخرے او محمد نو گواہ مل دن تا زندگی دن در ابو بکر تے عمر گواہ ملنا حضور فرما دینا ساڈا کا ذل یدین تساں دسو سچ کھلا گئے یا اے بھی بھولیا کھلا ہے اجے تھوڑی بھی حضور نو خیال ہے جو اے بھولدا ہے میں کوئی نہیں بھولیا او فرما دین نہ ہم یا رسول اللہ جیا ہے تے بیچارہ سچا پر تواڈے اگے دم مارن دی کسے نو طاقت کوئی نہ او پیغمبر بھول کے بھی گل کرے نیندر وچ گل کرے توڑے یہو جی گل کرے جڑی دی اصلاح بعد وچ اللہ پاک فرما دے اللہ فرماندا ہے ہاں ہاں امت دے وچوں مثال کوئی نہیں اوے امت تے امت رہی محمد رسول اللہ کو اعلان کروایا سارے 1,24,000 پیغمبر لوگ تے کہندے میاں کہ پیغمبر دی کلام دا مقابلہ پیغمبر دی کلام دے مقابلے دے اندر وڈی ڈاڈھی تعریف کریں نا لمبی چوڑی دل چ نہ محبت ہوے محمد پاک دی تو پوری تعریف نہیں ہو سکتی تعریف تو آپ یاد کر دیں نا بڑی ڈٹ کے کہ کتوں توڑی پہنچ دیں سنو محمد رسول اللہ دی کلام دے مقابلے چ پیغمبر دی کلام بھی نہیں چل سکتی تے کسے امام دی کلام یہ کوئی نہیں حق ہے او کملے ہو تعریف یہ ہے محمد رسول اللہ دی کلام دے مقابلے چ پیغمبراں دی کلام دا چلنا یا امامہ تے پیچھے رہ گیا 1,24,000 پیغمبر یا کم و بیش کٹھے ہو جان محمد یتیم صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں کلام نکلے کسے نو کیوں کرن دی بھی طاقت نہیں حضور علیہ السلام نے فرمایا نا کہ میں نہیں کھانا پینا اللہ فرمایا لے ماں کیوں کتوں پوچھے تے اپنے تے حرام کیتا ہی میں تینوں کوئی مشکل کشاں بنا کے بھیجیا ہے مختار کل بنا کے بھیجا سکی سنی رگڑی آ جی اپنی مرضی آ بھی میرا پیغمبر پیارا لیما تو حرام کیوں حرام کیتا ہی میرے حلال نو میں حلال کرا تے تو حرام کیتی یا چنگی خدائی وس رہی پھر خدا تو پوچھے تو بنا بعض لوگوں حضور علیہ السلام نے اجازت دیتی چنگا میاں چنگا تسی نہ آؤ کھا اس واری جہاد پہ اللہ فرمایا لیما دونتا میرے پوچھے بغیر کیوں اجازت دیتی انہوں نے اللہ تے پوچھ سکتا ہے نا کیوں نال تے ایسا آسمان تلے یا کوئی اتے کوئی توڑے عرشی ہے یا فرشی لوہی روہی موہی کوہی کالا بگا چھوٹا وڈا اچا چھکا سجا کھبا کوئی اپنا یا پرایا دشمن سجن وغیرہ وغیرہ ویری بحری کسی قسم کا ہوئے اور کسی نو قوت تے طاقت بھی نہیں کہ محمد رسول اللہ دی زبان مبارک کیوں وہ جاگ دیا نہیں او محمد الرسول اللہ دی صحیح کلام نہ او بلیچے نال بھی کلام نکلے نظر وچ بھی اگر کوئی کلام نکلے اور کسی نو کوئی قوت تے طاقت نہیں کہ اگے کیوں کر سکے او ول پھیر کڈے تا وہ آپ کڈے اور کسی نو طاقت ہے ہی کوئی تے اس پیغمبر دی زبان اقدس وچ جڑا لفظ نکلے ہوئے ہوے او جڑا بندہ اس نو ٹھکراوے او بھی بھلا کدے مسلمان ہو سکتا ہے بولو نا تو محمد الرسول اللہ فرماندے عذاب القبر حق قبر دا عذاب بھی قبر دا ثواب بھی اے حق ہے اے کیا ہے اے حق ہے بالکل سچے مسلمانوں پکے جڑا نہ منے او بے ایمان لا شک ہے کہ کوئی
وہ بولو اچھی آواز نال، اور کلائی تو سچی گل ہی کیتی کرو، منہ چ کٹی کرو جا۔ محمد پاک سچا کہ نہیں؟ محمد الرسول اللہ دی زبان سچی ہے کہ نہیں؟ محمد الرسول اللہ دی زبان میں سچ نکلنا ہے کہ نہیں؟ او خدا توڑے چاکھے میرا پیغمبر ہی نگا تے نہ کیتا کر، محمد پاک دی زبان جیڑی بات نکلے امت دے لحاظ نال وہ سچ ہی سچ ہے، جھوٹ کدے آ سکتا ہی نہیں۔ کہ زبان در فشان وچوں اے بات نکلے کہ عذاب قبر دا تے ثواب قبر دا حق کے بالکل مسلمان نو اس دا پک کے محمد الرسول اللہ دے دین وچ بالکل مسئلہ سچ حق کے، تے جڑا کہ عذاب قبر دا یا ثواب قبر دا کوئی نہیں ہو، کون کون ہے؟ کون ہو؟ یہ تو سارے کافر بیٹھے ہیں، دولت واسطے ضرور نہیں آتا۔ اور بے کھڑک آخو جڑا عذاب تے ثواب قبر دا منکر ہے وہ صرف اسلامی جز تے رکن دا منکر نہیں، محمد پاک دی زبان دا منکر ہے۔ تے سارے جہان دے وظیفے کرے، ٹپے ٹپے دیتے نک نال تے متھے نال لیکے کھٹے، گھڑے جیڑا محراب پیدا کرے اپنے متھے تے، لا الہ دے وظیفے تے تسبیحاں پڑھے، جے ساری 1000 سالہ زندگی دے وچ جے ایک دن ایک منٹ ایک سیکنڈ او سیکنڈ دا 20واں حصہ بھی جے کر محمد پاک دی زبان وچوں نکلے ہوئے ایک لفظ دا اگر ایک حصہ انکار چ کرے تے 1000 سالہ اسلام سارا تباہ تے برباد۔ اس واسطے یہ بات بھلا کدے لکھے پڑے چاہے کہ ہووے مسلمان تے آکھے عذاب تے ثواب قبر دا کوئی نہیں، یہ سارے کافر ہی بخشے جاویں، گناہگار بھی بخشے جاویں، یہ عیسائی تے کھتری بخشے جاویں، یہ سارے دے سارے مرزئی تے کانے دی امت بخشی جاوے، ارلے پرلے تے اپنے پیرے جڑے جڑے مجرم سارے بخش جاویں۔ او ایہو جہا کوئی ہے نطفہ حلالی جڑا آکھے کہ عذاب قبر تے ثواب قبر کوئی نہیں تے پھر ہووے ہی مسلمان؟ ایمان نال دسو ایہو جہے بندے نو کافر آکھن والا جڑا نہیں آدا وہ بھی ہے کافر تے کوئی نہ؟ مطلب یہ کوئی الجھن والی بات ہے جھگڑے والی بات ہے؟ ڈب مرے نو مسلمان جڑے اج یہ مسئلہ انہوں سمجھ نہیں آتے پھنڈی پا کے آؤ آؤ لاؤ جی لاؤ جی لاؤ جی لاؤ جی، یہ سارے جان دا فروقی والے ٹھیکہ چاہو تو مت لاونا تے الزام تے بہتان تے بدنامی لاونی، خدا دے پیش تسا نہیں ہونا۔ اس بندے نو جڑا 100 سال چ ایک دفعہ مسلمان ہون دا تصور کرے، جڑا عذاب تے ثواب قبر دا منکر ہے، اس بندے یہ تے کافر آسمان دے تلے کوئی اتفاقی مسلمانوں دا مذہب تے اس دے خلاف کون کر کے مسلمان رہ سکتا؟ ہاں البتہ اپنی غلطی ہوندی ہے بازے، جی وہ مناظرے دے موضوع اچڑ والے ہاں غلطی لکھے ہے جیڑی پارو مولوی صاحب سیاح اس کا خط نہیں مینو کر دیتے، انہوں پتا نہیں کہ سوری ڈولی تو پھیر لے سی، سمجھا؟ وہ اصل نااہل وہ بندہ جڑے ہے لکھ پڑھ کرنے والے ہوتے ہیں، تے مینو خبر پہنچی ہے کہ وہ بچارا ہوں کہنا میں این لکھ دیتا میرا عقیدہ عقودہ ہے کوئی نہ، تے ایک روایت ہے کہ وہ آدھا میرے مڈو کا خط ہے نہیں چاہیے چھٹی جان، مولوی نے رفڑ پایا تو پھائے لگے بچارے آ کے ڈانگو ڈانگی گھروں گھری ہو لگے۔ سنو بھائیو، مرن دے بعد چاہے کوئی چھوٹا ہے یا بڑا ہے، تے تبلیغ ہی سمجھو تے چیلنج ہی سمجھو تے محمد الرسول اللہ دا فرمان بھی سمجھو، خدا دا قرآن بھی سمجھو، اس جہان تو موت پاون دے بعد روح تو جسم آپس میں جدا ہوئے کہ کوئی نہ؟ بولو ہوئے نا؟ خدا نو چاہے، خدا بندے کریم نو مرضی پوے، خدا بندے کریم دا اپنا ارادہ بڑے، چاہے صرف روح نو عذاب تے ثواب دے، چاہے اس جسم نو دے، چاہے جس نو سار کے کدا ہی پا دیتا ہے تے سوا تے کیری بن گئی ہے اس نو حیات دے کے دیتی رکھے، آندھی پہ نہیں سمجھ؟ تے چاہے گدڑ کتے بلے رچ خنزیر سور جنوں کھا گئے
وہ وجود تھوڑے کیڑے بن گئے، وہ وجود غذا بن گئے، جی اٹھائی انہیں ذریعہ خدا عذاب دیتی رکھے تو یہ منکر کافر جتھے چاہو۔ ہاں یہ عذاب تے ثواب دینا نہ یہ میرے بس دا رہو گے تے نہ مولوی عبد القادر دی جنگڑی دا رہو گے، یہ دینا ہے کہ اس دی مرضی پوے تھلے دے اتنے دے سجے دے کھبے دے جتھے ہی دے خدا اگر عذاب تے ثواب دے تو انکار کرنے والا اج بھی جی کافر نہیں تو اور کافر ہے۔ نیتی تھائی دیتی رکھے تا بھی کوئی انکار نہیں، وہ گل سمجھتے پڑو کہ نہیں؟ اسے روح نو دیتی رکھے تا بھی کوئی انکار نہیں، مگر یہ بات سن لو اور اس کو اپنے دل چن لو، یہ ہے طاقت تے آ کے موتی سٹیج تے مناظرے تے پڑھ لو کیا کہ جنہیں خدا بند کریم ذرہ ذرہ وجود دتے عذاب ثواب دیون تے قادر ہے، انہیں خدا نے قانون بنایا ہے کہ مرن تو بعد قیامت تو پہلے یہ روح دا کرنٹ اس جسم نال اکا کھ نہیں لگ سکتا۔ کوئی تعلق نہیں جس نال حیاتی تے زندگی پیدا ہوئے، روح اپنے مقام تے کیوں یہ تاں گل کرایا جی میں ہوندا نا عذاب دیونا کسے رو تو میں آخا روح وچ پاؤ جو ہلے جلے بولے چلے تے تاں میں اس سوٹیاں بولو نا مارا۔ اللہ فرماندا تیرے وس چ نکل گیا چودھری تیرے وس دا ہوندا تے فرعون دی لاش ہن توڑی نہ پئی رہیا پیا کہ نہیں؟ فرعونیاں دا خدا پیا ہوا نا نک وجیا اجے توڑی انہیں پیا نا صحیح سالم ایک نک بھی پونگلی ہے تھوڑی جی کتری جی مچھی کرائی ڈاکٹر پتہ نہیں چک ماریا تو خدا تھوڑی جی نک وڈ چھوڑا بھی تاکہ لوگوں کو پتہ لگے خدا آئی جی ہوتے جی نک وڈے اللہ تبارک و تعالی ایک قانون بنا دیتا ہے، پوری 1800 حدیث سن لو تو لکھ لو تو تجربہ کر لو، مغالطہ ہے تو کٹ چھوڑو اپنے دلوں چو، اور پوری 75 آیت قرآن مقدس دی بتفسیر رسول اللہ بتفسیر اصحاب رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم۔ مرن کے بعد اے روح ہٹ کے واپس ایسے جسم قیامت تو پہلے اس نے اٹھائی عذاب ساتھ ہوئے تھے ایتھے کئی اور حیاتی یا بسیط حیاتی وہ شعور حیاتی بسیط والا پیدا کر کے نیت عذاب دے مارے سجیاں کھبیاں ٹھوکے تنے مرد یا وہ سب مالے کعبے دا انکار کرنے والا کافر۔ آئی سمجھ بات؟ بلا کون ایڈا موزی بندہ ہے جڑا محمد الرسول اللہ کے دین ایڈا رکھنا اندازی اختیار کرے؟ تو دعا کرو اللہ تعالی تساں مسلمانوں اساں مولویاں دے دماغ ٹھیک کرے۔ ہاں تساں تو یہاں بکریاں تساں بجنا ہوا پیچھے جی مولوی صاحب جی ساڈا اس تے کمال کر دیتا ہے جیف جو کٹی نا سٹیج تے یہ معلوم ہوتا وہ اٹھ مسیا تساں ہوئے ککڑا تے کتیاں دی لڑائی تے پھیڑ رہا شیخ مولوی صاحب ساڈے کلا سر تے رکھ کے جی پگڑی رکھ کے جی بادشاہ جڑی ہٹ کی نا تے مذاق کیتا بادشاہ اس نال کون رلے بھائی ساڈا مولوی صاحب جڑا نا بڑا عجیب بے ایمان نہ انہوں آگے کا پتہ نہ پیچھے دا تساں بھی دین سمجھو بھائیو خدا تمہیں بھی سمجھ عطا فرمائے تے ساڈے واسطے بھی دعا کرو اللہ سانو بھی ہدایت کی توفیق عطا فرمائے۔ تعریف ہو رہی ہے دین دی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی نبوت تے حملے سرے کو حدیث محمد مصطفیٰ دا انکار خدا دی توحید نو اگلے ٹکڑے ٹکڑے کر کے باملے کتیاں طرح لیرا لیرا کر کے رکا رہے ہیں سکا رہے ہیں رلا رہے ہیں مگر کسی تو توفیق نہیں ہوتی چیلنج کرن دی تے آ کے رفڑ پاون دی ایک اٹھائی ہوتی ہے جتھے پتا ہوتا ہے کہ ہاں ایک 4 پیسے ول مل سن سانو ساڈے واسطے دعا کرو اصا مولویاں نو خدا ہدایت نصیب کرو تا تواڈے پلے بھی کچھ پہنچے۔ سنو ہوں
جیڑی آیت قرآن مقدس کی تفسیر محمد رسول اللہ فرما دے دے. جبریل علیہ السلام آئے نا قرآن مقدس لے کے تے حضور علیہ السلام فرمایا یار ترکھا ترکھا پڑھتا جانا ہے نوی نوی گل ہے. انا بقارن او یار میں تے پڑھے ہویا کوئی نہیں میں کیویں پڑھا پڑھدا ہوا جڑا پڑھیا ہوا ہوئے. نہ دنیا تے میرا کوئی استاد ہے نہ میرا کوئی مرشد ہے نہ میں کسے دے سنگ رلیا نہ میں کسے دے سامنے جھکیا نہ میں کسے دی پراں وچ بیٹھا نہ میں کسے دے ڈیرے تے گیا نہ میں کسے دے ون کے سامنے ٹھوٹا تے پیالہ تڑیا نہ میں کسے دی ون کے محتاجی کیتی نہ میں کسے دروازے تے جھکیا. انا بقاری او ناموس میں پڑھے ہویا کوئی نہیں میں کی پڑھا میں پڑھیا. وہ کہندا اقرا پڑھو جی اقرا پڑھو جی پڑھو جی. آہا معلوم ہوتا ہے جبریل علیہ السلام دی زبان چوی وہ لفظ نکلنا اقرا اقرا تے حضور فرماندے مانا دے قارن اسے اقرا تے مانا دے خدا نے کرنٹ چلایا تا پتہ لگا جو اللہ فرماندا ہے ان علینا جمعہ وقرآن فَإِذَا قَرَأْنَاهُ فَاتَّبِعْ قُرْآنَهُ ثُمَّ إِنَّ عَلَيْنَا بَيَانَهُ. اے میرے پیغمبر اے میرے رسول عربی لا تحرک ایک ویلا ہے جو تعجب پہ آندا ہے تے افسوس پہ آندا ہے مانا بقاری کہ میں پڑھے ہویا کوئی نہیں. دل دے اندر تے تمنا آئی جے مینوں کوئی پڑھائی دا اگے پتہ ہوندا تے جویں مینوں اس آکھیا میں سارا پڑھ چھوڑ. ایک دل دے اندر وہ تمنا پیدا ہے کہ خدا بندے کریم فرماندا ہے میرا سونا تو نہ ہوٹھاں پھڑکاون دی تکلیف نہ کر. معلوم ہوتا ہے کوئی پیار دا ڈاک آتا ہے اللہ تے محمد رسول اللہ دا جو اللہ فرماندا وکیل ہی او مینوں اپنے محمد دے بولاں دی قسم محمد رسول اللہ دے بول دی قسم چاہیے. معلوم ہوتا ہے محمد پاک دے ہوٹھاں دی ہر حرکت دے اندر وہ لطف ہے جو سمائے تموج تحبب فلک آسمانی دا روسا عبید دا بادام یزدانی دا مالا کے ملکانی نورانی فرشتانی دا وہ دماغ بھی چکرا سکتا ہے مگر محمد رسول اللہ دے ہوٹھ مبارک دی حرکت دا راز سوا اللہ دے پورا کوئی نہیں جان سکتا. اللہ فرماتا ہی کہ تیرا دل پیا تنگ ہوتا ہے میرے پیغمبر یار مانا بقاری میں پڑھے ہویا کوئی نہیں تے ہی کئی ہو جائے کمال نو پہنچ چکا ہے ذوق تے خلوص محمد رسول اللہ دا تو ہر ایک بہی لسان کا. اور دوسرے ادا وچ اگلا کرینہ تے یو پیا دسیندا ہے ماں بعد والا جو اللہ فرماندا ہے میں تیرے یہ ہوٹھاں پھڑکاون والی حرکت دی شدت تے تکلیف تے معالجہ بھی برداشت نہیں کریندا. اے میرا پیغمبر میں تا اے جڑی چیزاں چونکہ میں پیر میں تیرا ہاں چونکہ استاد میں تیرا ہاں میں آپ تے استاد تے پیر بھی ہو جیا نرالا جو محنت شاگرد کرے نہ کرے میں گھوٹ کے سینے چ حافظ تے قاریاں دا استاد بنا دیاں گا. ان علینا جمعہ وقرآن. او پیغمبر علیہ السلام ان علینا جو تیرے سینے دے وچ تے جمع کرنا ساڈے ذمہ رہا وقرآن تے قاری تے مقرئ تے قاریاں دا استاد تے معلم بناونا بھی ساڈے ذمہ رہا. میرا پیغمبر اذا قرانا فتبع قرآن بس جڑے ویلے اے ساڈا اے فرشتہ جڑے تلاوت کرے نا
تو تسلی نال میاں چپ کر کے رہیا کر تے اے دل وچ خیال ہی نہ کیتا کرو جو متا ڈھیر پڑھ ونجے تے نوی نوی گل یار پتہ نہیں پیچھے یاد ہو سی کہ کوئی نہ تو یاد پہ ہے ثم انا لینا بیانا اے دی تفسیر بھی کراونی ہے میں خدا دے اپنے فرض وچ تو پرواہ کائی نہ کر بس یہ کچھ ہے جیڑا رن پکا کے میں تیرے سینے چ سٹاں چا اس وچ تو گھاٹا واٹا نہ آون دے تے ہور میں جانا تے میرا کم جا کئی کمی آن دیتی پیغمبر علیہ السلام ہے نہیں آن دیتی رکھو جگر تے ہاتھ سنائی حدیث تو لگے پتہ جی اسلام کہڑے علاقے بڑا اجر ہوتا نہ فرق آن دیتا محمد رسول اللہ نے نہ کمی چھوڑی اللہ پاک نے اور قرآن مقدس دے جڑے حرف دا جس جملے دا جس آیت دا ترجمہ تے تفسیر محمد رسول اللہ فرما چھوڑے وہ تفسیر تو منظور ہے کہیں منظور ہے نا منظور ہاتھ کھڑا کرو جی منظور کوئی نہیں اس ویلے سوچیا جس نہ کوئی راہبر ملیا نہ دل چو سبق ملیا اپنے مذہب تے محمد رسول اللہ دے بیان تے اتنا ڈٹ جاؤ جو کل جہان دا مولوی جو ہے آ کے پرتے چاڑے چھپر چائے کنڈو پچھو انہیں سمجھو جو اے سارے جہان دے مولوی جھوٹے ہو سکتے ہیں پر محمد دی زبان چ جھوٹ اے نہیں نکل سکتا کل ہو قرآن سنا والا حدیث سنا والا مولوی کہے لالچ آ کے بے ایمان ہو ونجے تو ہو سکتا ہے اس دا پیو بے ایمان ہو ونجے تو ہو سکتا ہے یہ پیر مرشد کے پھوکے لگ ونجے تو بکواس کرے تو کر سکتا ہے وہ ساری جہان تے ساری کائنات الٹ پلٹ ہو ونجے عرش مولا تک اگر نہ رہے تو نہ رہ سکتا ہے پر انج کدا ہی نہیں ہوتا جو زبان محمد پاک دی ہوے تے گل وچوں کچی تے پھلی تے جھوٹی نکلے یہ کدا ہی ہو سی اس واسطے مسئلہ جو پکا کھنسو نا تو وقت یقین اس نے جو مسئلہ ہے محمد پاک دا اے تو کدی پٹھا نہیں ہو سکتا تے مسئلہ یاد ہو سی تو مولوی کھرے کھوٹے دا پتہ بھی آپ لگتا تمہیں ویسی کہ کوئی نہ تے جو مسئلہ ہی تمہیں یاد رہے تو جہاں اسی ریلا دے سی مولوی جی جی آپ فتوا سے جاہل دیاڑے کیا مدیا سن اللہ جی انا تا سادا تا نا و کبرانا سانو تو سڈے اکابرین تے مولویاں بچاریاں انہیں بڑا ہلاک کیا اصا یہاں دے آخے لگے اصا جاہل سے آتے ہیں ضعف ہیں انہوں دو حصے حساب دے اللہ فرما سی کہ انہوں دو حصے دے تساں گھٹ ہو لیکن بے ایمانو تساں ہی گھٹ کوئی نہ کیوں جیڑی گل سچی ہوندی ہے تساں بھلا چھوڑیں دے مت آپ ہی تساں ہر کہیں دے کھلے تے ریلے نال بہ ونجنا یہ سچی گل یاد رکھو تو مولوی خود پیچھا کھوٹا ٹوٹ مریا تواڈے ایمان تے ڈاکا نہ ماریا تو اپنے محمد کی پہچان نہیں رہی اس واسطے تمہیں دین کی پہچان نہیں تمہیں کھڑے کھوٹے کی پہچان نہیں ہوں میں سناوا نا تفسیر جی محمد پاک نے کی قرآن دی یاد رہا سی تمہیں مولوی نو پرکھے سوچتے اتنے یاد رکھو گے کوئی نہ تے تفسیر ہی سنائی بخاری شریف چوں وت مسلم شریف چوں وت ترمذی شریف وت ابو داؤد شریف نسائی شریف ول ابن ماجہ موطا امام مالک شریف یہ ساری کتابیں جو سنا نا ایک ایک مثال چ سناوا تاکہ جہاں کوئی مولوی یا پیر خدا نہ کرے کدا ہی پھٹے نہیں لگے تو تا ایمان تو نہ کھٹے ٹھیک ہے نا تے دعا منگو جو اللہ مولوی تے پیر نو بھی ہدایت دی توفیق آمین نے آتے یارو مولوی تے مٹھ بھری دیکھو میاں مولوی نو دین ایمان اگر ہوئے تو ہر کہے نو خیر سلائے رہا پڑھو درود شریف اے اللہ دے پیارے پیغمبر سانو ایک مسئلہ سمجھ نہیں آیا ایک آیت نازل ہوئی ہے پھر اس آیت نے آ کے سبق پڑھایا ہے
تے اس آخیا او امتیو، او میرے پیغمبر دے امتی، او مردو عورتوں، خانو سیدو، قریشیو شاہو گدا، امیرو غریبو، مہرو چودھریو، راؤ باؤو، او لاٹو راٹھو، سن لو، جنہ جنہ بھی مسئلہ من لیا ہے میرے محمد رسول اللہ دی زبان وچوں نکلیا ہویا، یا ایھا الذین آمنوا، جنہ جنہ بدیاں مسئلہ من لیا ہے تے میرے محمد رسول اللہ دی امت دے اندر داخل ہو گئے ہو، مسئلے کا پتہ ہی نہیں نا، تے جنہ مسئلہ ہی نہیں منیا سا انہاں نوں سڈ نہیں پہ مریں دے، بھاویں آون تے بھاویں نہ آون، او گنجی ناوے تے بھاویں نہ کھاوے، کالا توڑے صابن ملے تے بھاویں نہ ملے، کوڑا توڑے قرآن سر تے چاہے تے بھاویں، او میاں جنہ جنہ مسئلہ نہیں منیا میرے محمد الرسول اللہ دا، انہاں نوں اساں آواز نہیں دیندے، ساڈا کم انہاں نال جنہ آمنو، جنہ مسئلہ من لیا، جنہ مسئلہ ضد نہیں کیتی، او پرکٹ نہیں بنے، چور چپٹ نہیں بنے، او ضدی نہیں بنے تے انادی نہیں بنے، جنہ جنہ نے مسئلہ من لیتا ہے محمد الرسول اللہ دا، اساں انہاں نوں آواز دے کے کہہ رہے ہیں، او میرے محمد الرسول اللہ دے امتیو، تانوں میں ایک حکم دے رہا، جڑے بندے بھی میں اللہ دے راہ وچ شہید ہو گئے تے مارے گئے نے، انہاں واسطے قانون سن لو، دنیا تو مر گئے پر انہاں نوں تساں مردہ آکھیو کوئی نہ، انہاں نوں مردہ، اے میرے پیغمبر دی امت تواڈی زبان تے کنٹرول میں لا دیتا ہے، مگر اپنے پیغمبر دے تے دل تے میں کنٹرول لایا تے آکھیا لا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ، اے میرے پیغمبر محمد الرسول اللہ، تیری امت دی زبان تے کنٹرول ہے، جو دل وچ کدائی کوئی وشواس آ ونجے تو میں کوئی پوچھ گچھ نہیں کرنی، آخر معذور جو ہے، پر جناب تیرے تا دل دے اوتے میں کنٹرول لا چھوڑیا ہے، جیڑا تیرا امتی کدے بھی شہید ہو ونجے میرے راہ دے اندر قتل ہو ونجے، اس نوں تو مردہ آکھنا تے آکھنا دل وچ خیال بھی نہ کری، سمجھ آ پہ لفظ میرے حضرت جی سانو شک پہ گیا ہوئے، اپنے ہاتھاں نال دفن کیتے، اپنے ہاتھاں نال نمازاں جنازے پڑھے، اپنے ہاتھاں نال کفن دتے، اپنے ہاتھاں نال قبراں کھودیاں، تے جیندیاں نوں تو پورن والا کدے مسلمان ہوندا مسلمان زندہ درگور کرن والا، پتہ ہو میرا پیو دادا پیر مرشد نبی ولی مقرب دوست وغیرہ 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 اللہ دے کروڑ درود و سلام تے رحمتاں ہوے نا، اگر انہاں دے متعلق پتہ ہوے کہ زندہ پیا ہے، یا 4 دہاڑے دے بعد میرے نال بولن لگ پو سی، یا 40 دہاڑے دے بعد میرے رلے ٹکڑ کھاسے، یا پٹھے تے گاہ کپ کے لایا سی، یا گھوڑے تے چڑھ، بس ایمان نال دسو کوئی پورے سی، تے جو کوئی پورے سی تو ایماندار رہ سی، بولو نا، انج کرو، انج کوئی ہو سی تیار، اے کوئی 14ویں صدی دا عقل دا انا مورا، کوئی بے شعورا عقل دا کورا تھتورا، جے کوئی دا دماغ پھر ونجو سے آکھے چا جو ایک کرنٹ لگا کھلا تے شو شو ہوتی پئی ہے، مشین چلی کھلیے، یہ خدا تے نویا خدا دی خدا ادھر تے کھچ کھانا تھے لگو ہوئے ہے نا، جی مرضی پوے تھوڑی جی تنی گج کے تے کرنٹ نال، اللہ فرماتا ہے انج نہیں سوکھی گل، سنو میرے محمد دی سچی زبان چو تفسیر، تاکہ تمہیں پتا چلے کہ جڑا مر جاندہ ہے توڑے شہید بھی ہو جاوے وہ کیڑی جگہ تے رہندا ہے۔ حضرت جی سانو تے بڑا ایک اوکھا مسئلہ لگا ہے،
من تے اساں جانے انکار دی کہ کوئی گنجائش بھی کوئی نہیں ہوندی، پر دل چ تڑپارے کپکارے لچکارے کپ کپی تاری ہے، پریشانی آ جاندی ہے، مت کے کوئی دین اسلام دا دشمن کیا سوال کرے کدے یا ساری اپنی تسلی واسطے سمجھ نہیں پہ آندا مسئلہ جو ہووے بھی مر بھی ونجے دفن بھی ہو ونجے نماز جنازہ بھی پڑھیا ونجے تے ول بھی اللہ کو بٹنا چاڑے تے آکھے مردہ آکھو نا، مردہ بولو نا، وہ عزت نہیں ہوندی، رکھو نا یاد 35 حدیثاں اس کی تفسیر حضور پاک فرمائی کتنیاں پوریا 5 اتنے سنو کئی جڑیاں قسمت جنوں میں بھی سنا دے تمہیں، پر رکھیا ہے یاد، خلاصہ تو یاد رکھو نا کہ وہ اپنے ایمان میں شک پاوے سی بکری رکھی رہا ایک جٹ پٹھوری نکی جی بچی پالی، جی جوان ہوئی نا تو لے کے تریا پچھوں آپ کرائے شریف کھلوتے آن نہ چڑھائی تاڑو اور شریف انہیں آخیا یاد ڈاڈی موٹی تازی ہے جی یہ نصیب ہوئے تو ساڈا پیو ہی کوئی نہ ہوا جہان سے کوئی ہاتھ لاویے نہیں نا، تو سانو کون آخے بھائی یہ دنگے خان صاحب تے مار صاحب تے ملک صاحب عام طور پہ بعض علاقے چ مار تے ملک وہ خریدا جڑا قطرے ہوئے لٹ ہوئے سر توڑی، یہ اپنی اپنی بولی ہوتی ہے، سارے پاس تو شریف آدمی اور ملک تے مار بنے چنگا جا ڈیرے والا ہوے پیڑی والا ہوے الیا پلیا دی خیر نوکرا چاکرا دی خیر بھاوے گھر بھی دانا ایک ہی نہ لفظ بہرحال نمونہ تے چنگا ہو اس نہ تھوڑے بندے آلا تے بعض جگہ تے ملک صاحب تے خان بہادر سدین دے اسے نو جے نال دا لوج 14 تم تک ہوئے وہ گئے نہ تو نہ کیتا مشورہ میل میل دی لاؤ ڈاک ایک میل تے دوسرا اس تو دوسرے میل تے تیسرا تیسرے میل تے وہ آ گئے اد کھڑ انہیں عمر دے چنگے پکے مچھا نو تا دتا ہویا پگڑ وڈا بدھا ہویا ٹبکا کٹیا ہوئی جی جتی چیکدی ہوئی تے آ گیا کو سامنے او بابا اس آخیا جی پوتر وہ ایک ہی بلا پچھو لائی ہوئی ہے اس آخیا بلا تو نہیں سوئی دیا میرے تے میری یہ بکری ہے تے میں آپ پٹھوری آئی نکی جی بچی تے پال لی اس آخیا توبہ توبہ میرے تو قسم خدا دی تے بلا ہے یہ کون آخے بکری اس آخیا بے وقوفا تیرا دماغ ٹھیک نہیں، میں آپ اس کھا کھوایا دھد پلایا پٹھے کھوائے سارا کچھ خدمت کی ہوں منک دی بھی ہے میں آپ اس نال رکھنا مجھے ڈاڈا پتا ہے بے وقوفا اس آخیا بابا قسم خدا دی میں کوڑ نہیں ماردا یہ بکری بکری تو نہیں تے ہے ہی کئی اور بلا بہرحال جی وڈی ہو گئی تیری خیر اس آخیا چنگا بکواس نہ کر پڑا نکل اگا چلے دوے میل تے کہتے دو حضرت صاحب ہوئی کھلوتے اس دو اٹھو تھا کہ ہائے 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 مر گیا بھائی بابا کا جائے اس آگے بھائی سارے حرام دے تے وجہ ہاں گل کے چنگی بھلی بکری میں آپ پالی سانبھی بالآخر اس بھی قسمہ کوجیاں چاہیے ہو بابا تو سن رسیدہ ہے بڑھڑا آدمی تیریاں قبر کیوں اپنی آدمی کرے نا کہ نہ نک وجہ تو ایڈی قوم دا اچھی دا فلانے خاندان دا اچے شان دا واسطہ خدا دا یہ تو جنگل دی کوئی بلا تو پچھو لا لئیے اس آخیا خدا قہر گھتی تو میں اپنے ہاتھ نے بکری لئیے تو پال لیے آخری اس وقت پر پھٹے ہو بے ایمان اپنا نکل کہ سوچا کہ پائے گیا سوچا کہ کوئی بل والا کیتا وہ ہیٹھا اتنا ہوئے پائے گیا صحیح پر یہ دو اے چنگے ٹھکر جائے بندے نے چہرے موہرے والے چنگے شکیلڑے اکیلڑے اکیلڑے جمیلڑے تریے اگا جی تریا میل کیتا تے وہ تو صحیح ہلیا وٹائی کھلا وہ تو حضرت دا ہی پیر بنیا کھلا دور وائی اس آگیا بٹھڑا ہٹ وائی پیچھا واسطہ خدا دا ہی اس بلا نو پیچھا پوا حیران تے پریشان جلے دو ترے قسمہ چاہیے آخر لگا میرے قسم خدا دی یہ بلا ہے جنگل دی یہ تو تیری جان دی دشمن ہے آخر لگا اے گئی اور تساں سچے تے میں توڑا تو نہ آخیا جلدی پیروں تے زور دے بندہ بھی ٹرکا انہیں بکری نپ لئی اپنے کمے لائی
وہ گل نہ بنے اپنے ہتھے دین پالو، اپنے ہتھے اقرار کرو، قرآن دی آیت ہوے، رسول دی حدیث ہوے، تے کل نو کوئی ڈاکو آ ونجے رسول دا لباس بنا کے، شکل بنا کے، حلیہ بنا کے تے تانوں مارے موٹا تے مارے آ کے ڈھاکا تانوں تے تساں آکھو چلو یار میاں ای ہوئی سچا تے میں کملیا تو کوڑا نہیں، تیرا دل کوڑا ہے جے کدے دل وچ جدن دا جمیا ہے۔ ایک ایک گل قرآن دی تے ایک ایک حدیث محمد جوان دی رکھ دو، سارے جہان دے مولوی تے کوڑے مک ونجے نہ، سارے سچے ہی سچے رہے۔ تینوں پتا تا ہی نہیں لگتا تو تینوں اپنے کیتے کرتے چ شک پا ویندا جو پتہ نہیں میں اور تیرے تے کوئی اگے اعتراض تے کرے جو تو حلال دے کہ کون ہے، تینوں یہ بھی نہیں یقین آونا جو میں کون تے کون جب کدے تینوں اپنے ایماندار ہونے یقین ہوندا او خدا دی قسم ہے کوئی ملا تے کوئی پیر تیرے خلاف آواز نہ اٹھا سکے۔ یہ تینوں موقع تا ہی لگا ہے، اے سستی تا ہی آئی ہے تیرے اندر، اے تا ہی بے دینی تیرے اندر پھیلی ہے کہ تو دین دی پہچان نہیں کیتی، دین دا احساس نہیں کیتا، اے ذہن تو نہیں رکھیا، مشغلہ بن گیا ہے، چلو مرضی آ گئی تے کر لیا، جے مرضی آئی تا نہ کیتا، آ گئی کدے پھیر تے لڑائی آ گئی، تیرے جی اچ تے من اچ بڑی خوشی آ گئی۔ او بھائیو جے توڑی محمد الرسول اللہ دی ناموس، محمد الرسول اللہ دے دین، محمد الرسول اللہ دی زبان، محمد الرسول اللہ دے بیان دتے کٹ نہیں مرے گا بندہ، او توڑی او محمد الرسول اللہ دے سامنے دن قیامت دے اکھی دیکھن دے قابل نہیں بنے گا۔ دل کے تمنا رکھو کہ ساری زندگی مک جائے تے ختم ہو جائے، مگر محمد الرسول اللہ دے دین دے خلاف نہ کرنا ہے تے نہ ہون دیونا۔ تے اصل جے لگے نا کوئی تھپڑ لگے نا تھکا تے مکا تے تا بندے نو ہوش آندی، جے تھوڑی پیر نہ ہوئے تے خدا کی تو دکھائے نہیں نا، تھوڑی جی تکلیف آوے نا تو اسے کی ہوتا ہے اللہ اللہ اللہ، پاسا پرتے آتا بھی اللہ، ادو آیا تا بھی۔ مولانا روم نے یار ایک مثال لکھی تو میرے اتفاقی یاد آ گئی، پھر حدیث پڑھا وہ گل سمجھاؤ واسطے۔ میاں بیوی دا جوڑا رلیا، شادی ہوئی تے اس خاوند بیچارے نو محبت بازے نہیں ہوتا، دل دا سنجوگ اس دی اہلیہ مبارکہ نو تعلق کوئی نہ ہوئے، مکان ستے ہو اپنی الگ چار پائے تے اپنی تے مولانا لکھتے ہیں کہ اتفاقاً چوراں نے سن ماری، اسے کوٹھے چ نقب لگائی، سوراخ جے کٹیا نا انہاں تے جہے پاسے دن انہاں سوراخ کٹیا ادو چند بھی چڑھے ہویا، تے عورت اسے پاسے منہ کر کے پئی جڑے پاس وہ سوراخ تے نقب لگائی جا رہی، تے مرد پچھوں دی کنڈ پیا ویکھے وے پتا کسے وقت تے منہ پھیرے گی نا اپنی وکری چار پائی تے، اور جلے چور نے وچوں ساہ دیتا نا، وچوں چور نے تے ادو چندر دی روشنی لگی کھلی آئی تے عورت اچا چیت ڈری، ڈر کے چو کے آ کے اپنے خاوند دے گل لگ گئی تے ہائے کئی بلا کھاندی ہے مینوں، تے وہ سینے نال لا کے پیا کہ اللہ کرے نت تینوں یہ بلائی پٹے تے تا میرے قدر دا پتہ تینوں تا ہی لگے جے نت تینوں یہ بلائی ڈرائیں تو انہوں تو پتا بھی ہے تو کوئی سور چور ہی ہے۔ بابا جدو خدا دکھاوے تا خدا دے قدر دا پتہ چلتا ہے، الستو بے ربکم دا وعدہ تا یاد آندا ہے کہ کیویں خدا بندے کریم نے پوچھا الستو بے ربکم، اور میں ہاں تہاڈا رب کافی، تانوں ہکو کہ نہیں، تانوں ہور کسے دی ضرورت ہے؟ اوے ہور کوئی قسم بناؤ گے اتھے جا کے دنیا تے، اتھے آ کے بلا اللہ جی تیتھوں ود کے ہور کوئی کسے دی ضرورت نہیں، تے ہن آ کے اتھے نہ جہان دا کوئی قبر چھوڑی، نہ جندی چھوڑی، نہ کوئی حیوان چھوڑیا، نہ دلدل چھوڑیا، اور نہ کوئی مزار چھوڑی، نہ کوئی منار چھوڑی، نہ کوئی قبر و جدار چھوڑی، نہ کوئی پانی دی لار چھوڑی، نہ کوئی سورج دی آگ چھوڑی، جڑے مقام تے ڈٹھا نک پھن متھا ٹیک گوڈے تروڑ سارے جہان دے ہیلے کر ایک نہیں راضی کیتا تے اپنے خدا قدوس تے سچے خدا نو راضی کرن دا ہوش کوئی تے تھوڑا پھر مصیبت اللہ فرماندا ہے جے میں اس نو دکھ دیواں تاں وی یہ میرے آکھے بولو نا ہوندا چلو کوئی چاٹ مک مارے بندہ تے سنبھل جاندا ہے، سکھ جاندا ہے آدمی، یہ جے میں چاٹ مک مارا تے الٹا مغالطے چ پی جاندا ہے،
وہ تکلیف دے تے کہتا ہے ہوں خدا میرے اتنے راضی کوئی نہیں، خدا ناراض ہے، اس واسطے پھر میرے نال ہیلے وسیلے قبراں دے اوتے جڈیاں تے کنڈیاں تے ہر ہر مقام دے اوتے پھیلتا تے چلتا ہے۔ تے حالانکہ جے کدے خیال کر لوے کہ ماں اپنے معصوم بچے نو اپنی گود دے وچ لے کے جدوں اس دی مکھن دے نال یا تیل نال مالش کر دیے تے آٹھنی کر دیے تے وہ چیخدا ہے بیچارہ تے روندا ہے، آدمی معلوم کرتا ہے کہ اورے یہ جڑا ہے یہ تے کوئی کوندا پیا ہے، پر ماں تے ناراض کو نہیں ہوندا، پتہ ہوندا ہے نا کہ یہ جتنا دکھ یہ برداشت کر رہا ہے اس دکھ دے وچ اس دا سکھ ہے۔ اللہ فرماندا ہے کملیا تے جے میں بھی کدے تیری آٹھنی تے مالش چکراں کدے دکھ چ دیواں تو اتنا بھی میرے اتنے اعتبار نہیں کرتا جتنا اپنی ماں تے اعتبار چکیتا اس تے مقدمے نہیں کرتا، وہ شکایت نہیں کرتا، تو میری شکایت کدے قبراں تے لے کے گیا بابا میری تیرے اگے تے تیری اٹھے انہوں نے اگے جھوٹا ڈایا ہوا ظالما، جے کدے تو سوچ لینا تے ان بے وپاریاں نہ کردا، جے ماں تیری ویرن نہیں تے میں بھی تیرا ویری، یہ ساری تیری خیر ہی خیر منانا تین دکھ تے تکلیف دینا تھا۔ اس واسطے بھائیو جے کدے تھوڑا جہا دکھ تے درد تے تکلیف آوے نا تے وہ تکلیف دے آون دے نال آدمی نو کدے احساس آندا ہے، پر بندے دی جدو مت ماری جاوے تے تکلیف دے باوجود بھی احساس نہیں آندا، تے جے احساس نہیں آیا تے جے تھوڑی احساس نہیں آئے گا او تھوڑی دین محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا عشق تے دین محمد الرسول اللہ دے نال اتباع تے وفار تے محمد مصطفیٰ دی اطاعت تے فرما برداری دا جذبہ کدے پیدا نہیں ہو سکتا جب تک آدمی یہ تہیہ نہ کر لے کہ میری ساری زندگی لٹ جائے تباہ و برباد ہو جائے مگر میرے کو دین محمد الرسول اللہ دی کوئی بات سنن دے بعد پھول چک نہ جائے۔ آخو نا آمین۔ ہاں جی اے پیغمبر سانو جی پہ ہے شک تے گل پوچھن والی ہے جی اصا اپنے ہاتھوں نال دفن بھی کیتا تے اللہ فرماندا ہے انہاں نو مردہ بولو نا مردہ نہ کہیو۔ حضور علیہ الصلوۃ والسلام فرماندے او میاں جے تانوں کوئی اشکال ہے تے تسی سمجھے کھڑے ہو کہ ایتھے انہاں قبراں دے اندر ایسے جہان تے او زندہ نے، نہیں نہیں اتھوں تے فوت ہو گئے، اتھوں تے موت پا گئے، اتھوں تے شہادت نصیب ہو گئی، مگر زندہ جڑی جگہ تے نہ روا فی اجواف طیر خضری، او میاں سبز سادے رنگ دے پرندیاں دے پونٹاں دے اندر اڈن والے جسم عالم مثال تے نور دے او خدا نے بہشت برین وچ انہاں نو دتن تے انہاں دے روحاں نو انہاں جسم چ پایا ہے۔ اے جسم تے ایتھے قتل ہو گئے، کسے دا نک رہا نہ، کسے دا کلیجہ رہا نہ، کسے دا سر تے گردن رہی نہ، کسے دا پٹ تے ران تے پنڈلی تے وجود تے پیر رہا نہ، کسے دی اکھ تے نک تے لک تے لت رہا نہ، کسے دا کچھ نہ رہا، کسے دا کچھ نہ، ایتھے تے ہو گئے شہید۔ اے جسم تے ایتھے محفوظ نے مگر اگے جے تھوڑی جیو دے رہے ہیں انہاں روحاں دا تعلق انہاں جسماں دے نال رہا ہے، جدوں شہید ہو گئے موت آ گئی وفات پا گئے انہاں روحاں نو اللہ تعالی نے انہاں جسماں دے اندر پا کے بہشت برین دے اندر چھوڑ دیتا ہے۔ تے پھر حقیقی زندگی تو وہ ہوئی نہ کملے ہو جڑی بہشت برین وچ ہوے، اے تے ایویں نقلی زندگی ہے، اصلی زندگی تو وہ ہے نا جڑی بہشت برین وچ کھاون دی چیزاں اصلیاں، باتاں بھی اصلیاں، راز و نیاز بھی اصلی، تے ناز تے نہورے بھی اصلی، تے مان تے موج تے ٹھاٹ تے خوشی تے تفرع بھی اصلی، ہر ادا اصل، ہر خدا اصل، ہر بات اصل۔ اس واسطے پھر حضور علیہ السلام فرماتے ہیں اطلع علیہم ربہم، اللہ انہاں کولوں پوچھیا او بہشتیو او شہیدو تانوں کوئی دھندا ہے کہ کوئی نہ؟
هل لكم من حاجة تستزيدون، جے تانوں کوئی ضرورت ہے تے ہور منگ لو. جی اللہ پاک جی سالم بہشت ساڈے حوالے کیتی، سانو ہور کیڑی ضرورت؟ سالم بہشت دے ہوندے سانو کسی اور چیز دی ضرورت؟ جن انہوں یقین ہو گیا کہ خدا پوچھدا ضرور ہے تے چھوڑدا نہیں. حضور علیہ السلام فرماتے اللہ دے سامنے التجا تے درخواست کرن لگے تے فرماون لگے انتر الدار واہنا علاج سادنا حتی نقتل فیک مرۃ اخری. صلی اللہ علیہ وسلم. اے اللہ جی سانو بڑے امن دی زندگی تے تو دے چھڈی، بڑے امن دا کھان دیا تے پین دیا، سانو کوئی تس تے بھوک تے ترے نہیں، پر اے ساڈے جڑے تو جسم دتے بدن ساڈے دتے نہیں بہشت برین دے اندر، اے تے صرف کھاون دے آئین تے کماون دے تے اوے ہیں جڑے پچھا اور دنیا تے سٹ کے آیا تے سانو انہاں دے پاسے ہن پھر کے جاون بھی نہیں دتا. ساڈی مرضی ہے او لذت والی جڑی شہادت اساں ایک مرتبہ چاہیے تے اٹھائیے، جے دے بدلے اللہ پاک تو سانو سالم بہشت دتی ہے. ساڈی مرضی ہے سادو ہی واری ایک مرتبہ تے او لذت چاہ لویے، پر او تاں چاہ سکنے انتر الدار واہنا الى اجسادنا حتی نقتل فی سبیلک مرۃ اخری. یہ تاں ہی ہو سکتا ہے نا اللہ جی جے ساڈے روحاں نو انہاں جسماں چوں کڈ کے تے ساڈا کرنٹ تے تعلق تے داخلہ او قبر والے تلویں زمین والے جسماں دے وچ لا دے، تاکہ زندہ ہو کے پھر دوبارہ تے پھر تیرے رستے دے اندر اساں لڑیے تے او مزہ شہادت دا چکھ لویے. اے کر دن درخواست تے التجا تے اللہ کو فرماندا ہے قد سبق من القول انهم الیہم لا یرجعون. او میاں میں قانون بنا چھوڑیا جڑا ایتھے آ گیا قیامت تو پہلے واپس نہیں جاندا. اتھوں دی وفات راسی اتھوں دی موت تے اس جہان وچ تہاڈی زندگی رہے گی. تفسیر فرمائی محمد الرسول اللہ نے آپ صحابہ کرام نو دسیا تے نال نال مسئلہ بھی سمجھایا تاکہ کوئی بدبخت انہاں نو پٹے نہیں، اپنے سینے نو کٹے نہیں، انہاں دے خلاف آواز کسے نہیں، انہاں دے خلاف کسے قسم دی کوئی مذہب بناوے نہیں. کیوں کہ جدو ہے نو زندہ تے پھر زندیاں نو پٹنا تے ہائے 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 کرن والا او خود ہی مجرم بنے گا. کدے جیندے آدمی نو تکلیف تے نقصان تے نہیں پہنچ سکتا. ایک ایک جملہ جڑا بیان فرمایا محمد پاک نے صلی اللہ تعالی علیہ وسلم نے ایک ایک جملے دے اندر سالم دین بند کر کے رکھ. او بھائیو کہ جے تساں بناؤ مشغلہ تے کھانا دین دی بات نو دل چ نہ رکھو تے ٹکاؤ نہیں، جماؤ نہیں، تھباؤ نہیں، سچی بات نو کھباؤ نہیں تے پھر تساں یہ شکار کھاتے چ ختم ہو جانا ہے. نہ تواڈے پلے کچھ رہنا ہے تے نہ ساڈے پلے کچھ رہنا ہے. جے کچھ بھی اگر زندگی بن سکتی ہے تو اس بات دے اندر کہ زبان دے دل و دماغ دے اندر تے زبان وچ وجود دے ہر ہر حصے دے اندر ہر ہر جوڑ دے اندر یا خداوند کریم دی کتاب مقدس دا جلال ہوئے یا پھر محمد الرسول اللہ دی زبان منور دا جمال ہوئے. اللہ تبارک و تعالی تانوں بھی اور سانوں بھی ہدایت دی توفیق عطا فرمائے. اور نماز پڑھو، نماز دے بعد باقی کارروائی کی جائے گی. آخر دعوانا الحمدللہ رب العالمین.